نہیں جاندا زمانہ عظمت صدیق دی، نہیں جاندا زمانہ عظمت صدیق دی، پوچھو رسول پاک تو قیمت صدیق دی، پوچھو رسول پاک تو قیمت صدیق دی، سب کچھ نثار کیتا ہے اور چھڈی سوئی بھی نہیں، جڑا جڑا صدیق اکبر دی شان منن والا ایک بار ہاتھ اٹھا کے بولو سبحان اللہ۔ سب کو جب ابو بکر نے قربان کیتا، وہ تساں حدیث تے سنی ہوئے گی نا، دیواراں تے ہاتھ مار دے ہن کوئی سوئی تے نہیں رہ گئی، وہ بھی نبی دی بارگاہ چلا جاؤ۔ سب کچھ نثار کیتا ہے اور چھڈی سوئی بھی نہیں، اسلام نو جدوں پئی ضرورت صدیق دی، اسلام نو جدوں پئی ضرورت صدیق دی، اور قدسی بھی رشک دوستا کر دیتے ہونگے، قدسی بھی رشک دوستا کر دیتے ہونگے، وچ غار دے او ویکھ کے سنگت صدیق دی، وچ غار دے او ویکھ کے سنگت صدیق دی۔ اور بڑا ہی کمال دا شعر، بڑا اور عقیدے دا بھی، عقیدہ اہل سنت دا، مننائی جے خدا نو تے مننا رسول نو، مننائی جے خدا نو تے مننا رسول نو، مننی پوے گی تینو امامت صدیق دی، مننی پوے گی تینو امامت صدیق دی، نہیں جاندا زمانہ عظمت صدیق دی، اور کمال کر دیتا شاعر نے، صدیق دے نصیب کے قدماں چ تھا ملی، اے حضرات صرف شعر نہ سنو، یہ دی گہرائی جاؤ، شاعر نے آکھیا کی ہے، کمال کر دیتا ہے۔ ابو بکر صدیق آج بھی کتھے
نبی پاک علیہ السلام دے روزہ مبارک دے اندر نے قدمہ دے اندر نے آج بھی جس روزے نو ویکھ کے ساڑیاں اکھاں ٹھر دیاں نا سبز گنبد اس روزے وچ ابو بکر حضور دے نال ستا ہے عمر بھی نال ہے تے شاعر نے کمال نہیں کر دیتا صدیق دے نصیب کے قدمہ چ تھا ملی آئی پسند خدا نو وے صداقت صدیق دی آئی پسند خدا نو وے صداقت صدیق دی اور اسی سارے ابو بکر نہ پیار کرنے ہیں ادب کرنے ہیں عزت کرنے ہیں ایویں کرنے ہیں ساڈا خون حلالی ہے ساڈے جسم چ شاک نہیں خون غیر دا ساڈے جسم شاک نئے خون غیر دا کرنے ایسے واسطے عزت صدیق دی جیڑا جیڑا ابو بکر صدیق دی عزت کردہ ہاتھ کھڑا کر لوے کرنے ایسے واسطے اے جملہ بولو عزت صدیق دی کرنے ایسے واسطے ساڈے جسم چ شاک اوے نہیں خون غیر دا اوے کرنے ایسے واسطے عزت صدیق دی اوے نہیں جاندا زمانہ عظمت صدیق دی پوچھو رسول پاک تو قیمت صدیق دی آج بڑے لوگ نے نا وہ اپنا بغض دا اظہار کردے رہندے نے کسی نہ کسی طرح جڑی کوئی اندر انہاں دے پیڑے وہ باہر نکل دی رہندی ہے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے خلاف کوئی دشمنیاں ثابت پیا کردہ ہے حالانکہ انہاں ورگا پیار کائنات وچ ہے ہی کسی چ نہیں لیکن ایک گل یاد رکھیا جے جڑا ابو بکر صدیق دا دشمن ہوئے نا او دوروں ہی پہچانیا جاندا ہے ہاں ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا جڑا دشمن ہے بغض رکھن والا ہے او دوروں ہی پہچانیا جاندا ہے او دی نشانی ایک ہور بھی یہ شاعر نے بیان کی تھی آتنو وکھا دواں میں دشمن صدیق دے آتنو وکھا دواں اوے میں دشمن صدیق دے چہرے دا نور لے گئے قدرت صدیق دی چہرے دا نور لے گئے قدرت صدیق دی نہیں جاندا زمانہ عظمت صدیق دی پوچھو رسول پاک تو قیمت صدیق دی